السلام عليكم محترم ناظرین، میں آپ کے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے جا رہا ہوں. سب دوست محبت اور پیار کے ساتھ سماعت فرمائیں. محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبیٰ کہیے، محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبیٰ کہیے. شریعت میں تو ثابت ہے خاتم الانبیاء کہیے، ارے محبت کا تقاضا ہے صلی علی مصطفیٰ کہیے. سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں. سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں. سونا نورانی مکھڑا چن شرمام دا، انگلی کھلاوے چن ٹکڑے ہو جاؤں دا. سونا نورانی مکھڑا چن شرمام دا، انگلی کھلاوے چن ٹکڑے ہو جاؤں دا، انگلی کھلاوے چن ٹکڑے ہو جاؤں دا. ایڈیاں شانہ والا، ایڈیاں شانہ والا سونا سونا سونا، ایڈیاں شانہ والا آونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں. سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں. اور روندے ہساون والا اجڑے بسا ساون والا، تائی حلیمہ دیو پاگ جگاون والا، اجڑے بساون والا روندے ہساون والا، تائی حلیمہ دیو پاگ جگاون والا. اور رب نو مناون والا ایڈا جیدار کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں. سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں.